فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ آیت نمبر 107 سورۃ الانبیاء 17واں پارہ۔ فرمایا میرے میٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم میں اللہ تو کو دنیا تے بھیج کے سارے جہان والا تے رحمت کیتی ہے۔ رحمت کرنے والا اللہ ہے تے آپ صلی اللہ علیہ وسلم نے ذریعے اللہ نے رحمت کی تھی۔ حضور سید لقب رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ فرمایا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم صرف ایمانداراں واسطے رحمت کوئی نن، مسلماناں واسطے رحمت کوئی نن۔ جن آپ صلی اللہ علیہ وسلم نال دشمنی کی تھی اللہ انہاں واسطے بھی نبی سونے نو رحمت بنایا ہے۔ میں خوش تھی ماں ماشاءاللہ۔ او کیویں اے میرے سامنے نواں پارہ سورۃ دنائے سورۃ الانفال۔ فرمایا وَإِذْ قَالُوا اللَّهُمَّ إِنْ كَانَ هَذَا هُوَ الْحَقَّ مِنْ عِنْدِكَ فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ أَلِيمٍ۔ آیت نمبر 32 سورۃ الانفال نواں پارہ۔ نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم بھی رحمت ہن، اپنے واسطے بھی نہیں پرایاں واسطے بھی آپ رحمت بن کے آئے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے دشمن آپ دے رستے دے کنڈے بھی چھاوان والے، آپ صلی اللہ علیہ وسلم میں پتھروں دا نشانہ بناوان والے بیت اللہ شریف دے سامنے ون کھڑوتے خلاف کعبہ کو نب گھدانے خلاف کعبہ پکڑ کے بد دعا کرن لگے، آکھن لگی اللہم اے اللہ یہ آمن دلال سچا نبی ہے اسوت بھی نے منے دے، سچے کو نے منے دے۔ اے نہیں آکھ دے اللہ سچا نبی ہے تسا کو من دی توفیق چلے نا۔ ان کان ھذا هو الحق من عندک، سچے نبی کو نے منے دے، جڑے سچے نبی کو نے منے دے سارے جیون نالوں مرنا چنگائی وی۔ فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِنَ السَّمَاءِ، اللہ سرے تے پتھنوں دا می چوسا ساکو پتھنوں دے می دے تلے تباہ و برباد تھیونا منظور ہے، سچے نبی کو نہ منے سوں اویتنا بعذاب علیم۔ اللہ پتھنوں دا می سرے تے نہیں وسیندہ، کوئی دردناک عذاب ساکو دے چا دردناک عذاب ساکو قبولے، لیکن سچے نبی کو اسا نہیں مننا۔ اللہ فرمایا میرے حبیب صلی اللہ علیہ وسلم انہ دی گال سن گھدی وے، اے پتھروں دا میاں اپنے واسطے منگ دے کھڑوتے نا دردناک عذاب دی بد دعا کریں دے پین، اور میں اللہ دا جواب ہی ضرور سنے۔ فرمایا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ۔ مثال سنا پہلے میری اکھ پا کے گال سننی ہے۔ دروازہ کھڑکے یہ تاری ساری سرکی دا محاورہ ہے، میں بوہا کھلے نا دشمن بوئے تے آیا کھڑوتا ہے، تین تمہیں نالوریاں سیاتیاں دے ظلم کیتے ہیں، تیدی ساری دشمن میرے بوئے تے کیویں آوڑے دشمن ہتھ چا جوڑن، آکھن لگا معافی منگن واسطے آیا،
مہربانی کرو مولوی صاحب میں کو معاف کرو چا اور میں کو ساری دشمنی تے زیادتی یاد آندی پئیے میرا دل تا نہیں کریں دا جو دشمن کو معاف کرا چاہ میں حیران تھی گیا بھائی حاکم خان نال کھڑوتا آئی میں کہے تسا کی وے او بھائی جان حاکم خان آکھن لگا مولانا صاحب میں نال ٹر کے آیا معافی جو منگدا بھی ہے معاف کرو چاہ تو آدھی ساری سرکی ہے میں حاکم خان نو آکھے معاف کرنے واسطے تا دل نہیں کریں دا لیکن دشمن کو معاف کریں دا بیاں تو اڈا موئے تو سنجو گوا گئے ہو تو اڈے منہ کل معاف کرنا اللہ فرمینے ما کان اللہ لیعذبہم وانت فیہم میرے حبیب صلی اللہ علیہ وسلم تو اڈے دشمنوں تے پتھرہ دمی وسامت آجا دردناک عذاب نہ گڑے مت آجا منگ دے جو کھڑوتے لیکن تو اڈے دشمنوں تے پتھرہ دمی نہ وسے ساں انہ کو دردناک عذاب نہ دے ساں کیوں وَأَنْتَ فِيهِمْ میرے محبوب تو اڈاموے تو سجو سامنے ہو جتنے تک تسا دشمنوں دے بھی جران دے ہو ای عذاب منگن پہ میں عذاب نہ دے ساں جتنے کا تسا دشمنوں دے اندر وسدے پہ ہو پتھران دا می منگن پہ میں اللہ پتھران دا می نہ وسے ساں انت فیہم محبوب تو اڈاموے یاد رکھیں جتنے تک آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دشمنہ دے وچرین مکہ شریف چلا آپ دے دشمنہ کوئی عذاب نہیں دیتا کیوں نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم رحمتاً جتھا اللہ دا محبوب موجود ہوئے اتھا رحمت ہی رحمت نازل تھی دیوں دیئے 13واں پارہ سورت دنا سورت یوسف اے میرے سامنے رب العالمین دا قرآن پاک کھلا ہوئے لا تسریب علیکم اليوم زیارت کروں اے میں انگلی رکھی بیٹھا آیت نمبر 92 قرآن پاک زبان نال پڑھنا بھی ثواب ہے قرآن پاک دی تلاوت کرنا نال سننا بھی ثواب ہے اکھیاں نال قرآن پاک کو دیکھنا بھی ثواب ہے تو سا دوستاں کو دو ثواب ملتے پہن قرآن پاک سنن دا الگ تے قرآن پاک دیکھن دا الگ مکہ شریف فتح تھی گیا بیٹا بہ ونجو مہربانی کرو ٹائم تھوڑا میرے کو مکہ شریف فتح تھی گیا آپ صلی اللہ علیہ وسلم کعبہ شریف دے نال کھڑوتے 2000 دشمن سامنے ہیں کھڑوتے جنہ 13 سال مکہ شریف دی نبوت علی زندگی وچ آپ صلی اللہ علیہ وسلم نال ظلم کیتے ہیں آج شرمندہ تھی کہ سر سٹی کھڑوتے رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا 13 سال میرے نال زیادتیاں کرنے والے ہو آج میں اللہ دا معبود تیرے نال کیڑا سلوک کراں سارے بول پہ کاش تو سار بھی گرامر جان دے ہوں دے کیا ہی لطف کلامی چا انتل کریم ابن الکریم 2000 دشمن تے محالے آکھن لگے تو سانتا معاف کرنے والا دی اولاد ہو ساکو تارے تو معافی دی امید ہے رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا مکہ آلے ہو آج ابو جواب تو گڑے ساں یا ظلم کرنے والے پھراما کو یوسف علیہ السلام جواب دیتا ہے آپ دی زبان مبارک تے قرآن پاک دی جاری تھی گئی لا تسریبا علیکم اليوم ایک قرآن پاک دا حوالہ ہوئے حضرت یوسف علیہ السلام پھراما کو یہ جواب دیتا ہے آپ نے فرمایا
اذهبوا انتم الطلقاء تسا 13 سال مکہ شریف دی نبوت علی زندگی وچ میرے نال سیاتیاں دے ظلم کیتے وہ سلوک میں تواڈے نال کراں تواڈے تے میرے درمیان فرق باقی نہیں رہنا میں آمنہ دلا اللہ دی رضا واسطے ساری سیاتیاں دے ظلم معاف کیتے 2000 بندہ وچوں ہر ایک بندے دی زبان وچوں نکلے چپ نہ رہے میرے نال نال پڑھ دے آوے اللہ کرے خاتمہ اسے تے تھی ونجے اچھا فرشتے دل دا حال نہیں بھی جان دے زبان نال اساں آکھنے تے فرشتہ سن کے نام اعمال لکھنے اللہ بخشے دا ذریعہ بنا دے سی اچھا سنے چا ہر بندہ آکھن لگا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ ورسولہ اسلام تلوار نال نہیں پھیلا اسلام ظلم تے زیادتی نال نہیں پھیلا اسلام جبر نال نہیں پھیلا اسلام آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دے سونے کردار نال پھیلے آپ صلی اللہ علیہ وسلم رحمت جناب صلی اللہ علیہ وسلم نال زیادتیاں کیتیاں ہن آمنہ دلال اللہ دی رضا واسطے معاف کر چھڑے نیان نبی آخر الزمان رحمت